25 سال سونے نبی دی عمر مبارک جدو حضرت سیدہ خدیجہ کبریٰ دے نال آپ نے شادی فرمائی ہے سات آپ دی اولاد ہے جن دے وچوں چار نبی دی بیٹیاں نے تین نبی دے پتر نے چار بیٹیاں نے شیعہ مذہب دی کتاب دی عبارت ترجمہ پہ پڑھنا وا چار صاحبزادیاں نے حضرت زینب رضی اللہ تعالی عنہا تے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا تے حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا تے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا اور تین صاحبزادے نے حضرت طیب حضرت طاہر تے حضرت قاسم اس سات اولاد جڑی حضرت خدیجہ کبریٰ دے بطن اطہر دے وچوں اللہ وحدہ لا شریک مولا نے پیدا فرمائی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله السلام سیدی یا رسول اللہ السلام یا سیدی یا نور اللہ وعلى آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ جل مجدہ کریم دی حمد و ثنا تو بعد آج زانہ فریاد ہدیہ درود و سلام رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ رحمت دے اندر ہدیہ عقیدت نال عرض کرن تو بعد دعا ہے اللہ جل مجدہ کریم شرع صدر نال بیان دی توفیق عطا فرمائے اج دا عظیم شان جلسہ مبارک میلاد النبی صلی اللہ تعالی علیہ وسلم دے حوالے نال جناب محترم بھائی عالم صاحب انہوں نے اپنے گھر کے اندر منعقد فرمایا ہے اللہ جل شانہ انہوں نے اس عاجزانہ خدمت نو دربار رسالت کے اندر اللہ تعالی قبول فرمائے میرے دوستو مختصر وقت دے اندر اللہ تعالی دے فضل و کرم دے نال جس موضوع تے ناجیز کلام کرن دا ارادہ رکھدا ہے اللہ تعالی دی توفیق دے نال جو اشارہ ملیا ہے سیدہ
طیبہ زاہدہ عابدہ خاتون جنت سلام اللہ علیہا ذکر کرے حسن حسین رضی اللہ تعالی عنہما دی اما جان دا ذکر کرے اشارہ ملیا ہے انہاں دا ذکر خیر مختصر وقت دے اندر جناب دے سامنے پیش کر کے اجازت چاہواں گا محبت ذوق شوق نال بیٹھو گے انشاءاللہ الرحمن سیدہ پاک دے حیا پاک دا صدقہ اللہ تعالی ضرور ساڈے غیرت حیا ایمان دے اندر اضافہ ابتدا میرے بھائی اے دسنا ہے کہ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم آپ علیہ السلام آیا ایک بیٹی کیوں معاشرے دے اندر بھی سیدہ پاک دا ذکر خیر کثرت نال کیتا جاندا ہے اور وافض لوگ بھی سیدہ پاک دے بیان کردے نے اور یہی انہاں کول انہاں دا کہنا ہے حضور دی اکو بیٹی بقیہ حضور دیاں بیٹیاں دا ذکر نہیں کردے پہلے اللہ دے قرآن دے حوالے نال دساں دے کہ حضور دیاں چار بیٹیاں نے پہلے اے مسئلہ اللہ دے قرآن دے حوالے نال عرض کر کے حدیث دے حوالے نال پھر اگے سیدہ پاک کا ذکر خیر میرے بھائی ذرا غور کرنا قرآن مجید فرقان حمید شریف آپ علیہ السلام دے حرم شریف دے اندر رہن والیاں بیبیاں دا ذکر فرمایا ہے اور حضور بیٹیاں دا ذکر اللہ دے قرآن نے فرمایا تو جس گل نو میرے بھائی اللہ دے قرآن نے بیان فرمایا ایمان والا بندہ کدی وی اون دے تو بھج نہیں سکتا تو برکت واسطے ابتدا اللہ دا قرآن پڑھنے اور یہ مسئلہ کھل جاتی کہ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دیاں ایک بیٹی سیدہ خاتون جنت نہیں حضور دیاں چار بیٹیاں کنیاں بیٹیاں سن حضور دیاں چار صاحبزادیاں سن ہن قرآن مجید نے اس مسئلے نو آپ دی سب زادیاں دا ذکر اللہ دے قرآن نے بیان فرمایا سارے سنگی اچھی بات نہ بولو نہ قرآن پڑھیے ذرا محبت نال سبحان اللہ قرآن مجید فرقان حمید دے اندر میرے رب العالمین جل مجدہ الکریم نے فرمایا ایوہ النبی قل لازواجک و بناتک و نساء
ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما میرے وعدہ اولا شریف مولا سن جل والا نے فرمایا اے نبی آدیاں بیبیاں اور آدیاں صاحبزادیاں اور مسلمانانیاں عورتوں نو فرما دیا ہن ذرا غور کرے آرے مسلمانوں توجہ کرے آرے میرے وعدہ اولا شریف مولا سن جل والا نے فرمایا ہے اے نبی آدیاں بیویاں نو آدے گھر آلیاں نو آدیاں سب زادیاں نو تے مسلمان عورتوں نو فرما دیو آدیاں چادراں نو آدا ایک حصہ آدے منہ تے ڈالے رکھن آدے منہ تے چادر دے حصے دے نال چھپا کے رکھن یہ اس سے نزدیک تر ہے کہ ان کی پہچان ہو ستائی پہچان ہو ستائی نہ جائے اور اللہ بخشن اللہ مہربان آلے علم لوکاں نے اس آیت مبارکہ دی تشریح کردے ہوئے علم والیاں نے گل کیتی ہے سر سے جاواں سنگیا ذرا توجہ نال سنیا اے ایمان تازہ ہو جائے انہاں فرمایا کل ازواج و بنات و نساء المؤمنین فرمایا تو بنات بنت دی جمع ایک علمی زبان بنات بنت دی جمع عربی دے اندر جمع تن تو کم تے نہیں بولی جاندی پتہ چلیا اللہ دے قرآن میں جڑا ذکر فرمائے نبی دی بیٹیاں دا تے کم از کم تن صحابی زادیاں دا ذکر اللہ دے قرآن دے حوالے نال تینا دا ذکر مبارک تینا دا ذکر مبارک قرآن دی روح دے نال مننا ضروری ہے پھر روایا دی روح دے نال بھی یہ بات ثابت ہے علماء شیعہ دی کتاب جس دے بقول انہاں دے حضرات امام انہاں دے حضرات انہاں دے حضرت مہدی نے مطالعہ کر کے مہر تصدیق لگائی اور فرمایا ھذا کافن لشیعتنا اس اصول کافی دے باب دے اندر اس شیعہ مذہب دی ایک بڑی بڑی کتاب ہے ان دے اندر کی لکھی ہے تزوجہ جا خدیجہ جا وہ خمسین و عشرین سنا وولد له منها طيب وطاهر وقاسم وقاسم وزيد ورقية وأم كلثوم وفاطمة رضي الله عنه شيعہ مذہب دی کتاب بھی نبی دی بیٹیاں دا ذکر کر دیا ہے انہاں دی اصول کافی دے اندر کی لکھیا ہے انہاں لکھیا ہے سنسیت وجہ فرمایا ہے سونے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ مبارک و سلم آپ علیہ السلام دی جڑی کتاب شریف دے حوالے نال پچی سال سونے نبی دی عمر مبارک جدو حضرت سیدہ خدیجہ کبریٰ دے نال آپ نے شادی فرمائی سات آپ کی اولاد ہے جن وچوں چار نبی دی بیٹیاں نے تین نبی دے پتر چار بیٹیاں نے شیعہ مذہب دی کتاب دی عبارت دا ترجمہ پہ پڑھنا وا چار صاحبزادیاں نے حضرت زینب رضی اللہ تعالی عنہا تے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا تے حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا تے حضرت
فاطمہ رضی اللہ تعالی عنہ اور تین صاحبزادے نے حضرت طیب حضرت طاہر تے حضرت قاسم اس سات اولاد جڑی حضرت خدیجہ کبریٰ دے بطن اطہر دے وچوں اللہ وحدہ لا شریک مولا نے پیدا فرمائی میں اللہ دے قرآن دے حوالے نال وی گل کیتی ہے شیعہ مذہب دی کتاب دا حوالہ میں انہاں دی بڑی وڈی کتاب الکافی دا حوالہ دے دے گل کر دتی ہے ہن صدقے جاواں سنگیاں قرآن مجید دی آیت مبارکہ پیش کیتی ہے قرآن مجید دی آیت مبارکہ دا کوئی ایمان والا بندہ انکار نہیں کر سکدا بے ایمان بندہ ہی اللہ دے قرآن دا انکار کر سکدا ہے جنوں اللہ وحدہ لا شریک مولا دے فقیراں دی سنگت دے اندر بیٹھ کے جدو دین سمجھایا ہوئے گا انہیں پاکاں دے ادب دی جا گل کرنی ہے تے جن بے ادباں دی سنگت دے اندر بیٹھے آئے او کدے اللہ دا قرآن ادب دے نال نہیں بیان کر سکدا میں نہیں کہندا حضرت پیر بہو بولے توجہ نہیں جی فرمائی تاں کر کے سڑا پیر باو فرماؤ فرمایا اللہ پڑھو پڑھا فز ہویا نہ کیا ہی جاو پردہ چار بیٹے جیڑا جاہل بیمار کبھی کوئی ایسے خطوں نے جنت آیا تو اللہ دا قرآن نہیں پڑھیا پر ایندے واسطے اتنی دلیل کافی ہے کہ میں اللہ دا قرآن سورہ دہار ہونتی پا رہا ہے اللہ وحدہ لا شریک مولا نے قرآن مجید دے اندر فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا
مولا شریف مولا سن جل والا نے فرمایا کھانا کھلا دے اودی محبت دے اندر کھانا کھلا دے مسکیناں نو تے یتیماں نو تے اسیراں نو کھانا کھلا دے اودی محبت دے اندر کھلا دے مفسرین نے لکھیا ہے اے ایت پاک اللہ وحدہ لا شریک مولا صلی اللہ علیہ وسلم نے کدوں نازل فرمائی ہے سنگیا غور کر اس ایت پاک دے اندر وحدہ لا شریک مولا نے حضرت سیدہ ختم جنت دا ذکر بھی فرمایا ہے تے آپ دے شوہر حضرت مولا علی دا ذکر بھی فرمایا جو کر اللہ دے قرآن میں کی فرمایا ہے مفسرین نے اس آیت مبارکہ دا شاش نزول لیا ہے اے آیت مبارکہ سیدنا حضرت مولا علی دی شان دے اندر اللہ نے نازل فرمائی ہے سیدہ خاتون جنت دی شان دے اندر نازل فرمائی ہے انہاں دی کنیز دے حق دے اندر اللہ نے اے آیت نازل فرمائی ہے جدو حضرت امام اعلی مقام حضرت امام حسن اور حضرت امام علی مقام حضرت امام حسین بیمار ہوئے حسن حسین پاک دے ابا جان تے اما جان تے انہاں دی کنیز نے اللہ دی بارگاہ دے اندر منت منگنی ہے اے اللہ اگر حسن حسین نو تو صحت تندرست دے تے اسی تین روزے رکھا اگر انہاں نو شفا دے وے اسی تین روزے رکھاں گے ہن سن کے جاواں سنگیا جو فرمایا انت ذو جان سیدنا حضرت مولا کائنات حضرت مولا علی پاک نے حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ سرکار نے ایک یہودی دے کول تین سال جو آپ نے حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ سرکار نے لے اور خرخن جنت پاک نے انہاں تینا جڑا آپ لے کے آیا تین ساجو حضرت مولا کائنات مولا علی لے کے آیا ہے تینا دن دا جدو خرخن جنت پاک نے جا کھانا بنایا ہے اج روزے دی افطاری دا ویلا آیا ہے مسکین جا آتے انہیں کنڈا چکھٹ کٹ آیا ہے جڑا اللہ دے قرآن نے فرمایا ہے سائل وہ کے آتی آواز دیتی ہے اللہ دے نام اللہ دے نام دی صدا دی کیے بویا حضرت مولا علی دا جن دے بارے ساڈے استاداں نے فرمایا ہے ساڈا مشکل کشا ہے علی جن دے دردوں پہ بڑھتے علی ساڈا مشکل کشا ہے علی جن چوکھٹ علی ساڈا مشکل کشا ہے علی جدے درد پہ بندے ولی او بندا ہے آکے ولی جے چوکھٹ علی دی ملی جیسا سائل نظر دے آوے او دن کھانا علی سائل نہ کھاوے رل کھانا کھلاوے علی جس سائل دی قسمت بھلی سائل مشکل کشا ہے جد در روپ بن دے
تین دن دی حضرت مولا علی دن روالی سائلہ لاریا پاک علی دے گھر آلے جیڑا کھانا دی افطاری واسطے تیار دے رہنے ادھر افطاری دا ویلا ادھر کوئی دروازے دے آ جانا اللہ دے نام دا سوال کرنا پاک علی نے گھر والیاں نے اٹھا کے اوہی اللہ دے راہ دے اللہ دے حرام تے دے تین دن ہوندا رہیا ہے آپ افطار روزہ پانی نال کردے رہے پر آون والے نوں کھانا چکتے دیندے رہے مولا نوں ایسا عمل پسند آیا ہے اللہ وحدہ لا شریک مولا نے قرآن نازل فرمایا ذرا محمد نے بولے جو سبحان اللہ وحدہ لا شریک مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرمایا و یطعمون الطعام علی حبه مسکینا و یتیما و اسیرا وحدہ لا شریک مولا صلی اللہ علیہ وسلم قرآن نازل فرمائے ذرا انہاں دا صبر راہ خدا دے اندر مال خرچ کرن دی محبت اس گھر دی ویکھ ہن چند روایات سیدہ خاتون نے جنت دی شان دے حوالے نال سن تیرا ایمان تاں ہو جانے ذرا اونچی آواز نال بولے اور سبحان صحیح پیش کرنا سیدہ حضرت عائشہ صدیقہ کبرا رضی اللہ تعالی عنہ سے روایت ہے آپ فرماندیاں نے سونے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مومنہ دی ماں سونے نبی دی خدمت دے اندر نے سیدہ پاک تشریف لے دے آئی ہیں آپ دی چال رسول دی چال نال ملدی جلدی سی سیدہ دا چلنا پھرنا سونے نبی دے نال ملنا سی آپ دجدا سونے نبی دی جلوالی بیٹے سیدہ خاتون جنت سلام اللہ علیہا میرے آقا انعامدار حبیب خدا نے فرمایا خوش آمدے اوے مسلمان کدے تمی بیٹی دی آمد تے خوش ہوئے تیرے نبی دا ذکر پیا کرنا تو میں بیٹی دی آمد نال چرا نگال لئی رنگ بدلی جاندا ہے پر جندے کول پاک محمد کریم دی تعلیم ہوئے سونے نبی دا دین جڑے گھر دے اندر ہوئے گا کدے بیٹی تو نفرت نہیں کرے گا میرے آقا انعامدار حبیب خدا صلی اللہ علیہ وبارک وسلم حضور نے خوش ہوندید فرمایا میری بیٹی سیدہ خاتون جنت میں کول بٹھایا
پھر سونے نبی نے انہاں نوں سیدہ خاتون جنت دی سرگوشی حضرت خاتون جنت دے آپ دے کان دے اندر کوئی گل کرتی ہے حضرت فاطمہ پاک نے سنی کرو آنسو آ گئے آپ نہ رونے پہلے گل کی مسکرا جدو مسکرائی سونے صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے جدو سونے نبی تشریف لے سیدہ عائشہ پاک فرماندی ہیں اسا پوچھئے حضرت خاتون جنت کولو فرمایا اے حسن حسین دی بیجا حضرت خاتون جنت پاک فرمادیاں نے جدو میں رنیاں فرمادیاں میں رات پاس نہیں کر سکتی جیڑی گل سونے نبی نے پہلے میرے کن وچ کیتی ہے میں رات فاش نہیں کر سکتی پھر فرمانے نے جدو حضور دی وفات شریف ہوئی فرمانیاں نے میں آکھیا میں تینوں دی وجہ دے نال جڑا میرا حق مہر ہے تم پر میں قسم دے دیا گیا مینوں دس سیدہ بولیاں نے ہن میں تینوں ضرور دساں میں پہلے کیوں پھر کیوں مسکرائی سونے نبی نے میرے کان دے اندر فرمایا ہے مینوں خبر دتی ہے اے سیدہ خاتون جنت سلام اللہ علیہا ہر سال حضرت جبرائیل میرے نال اللہ دے قرآن آتے دور کر دے جدو بھی رمضان دا مہینہ آئے ہر سال میرے نال قرآن مجید ہر سال سونے نبی نے فرمایا جبرائیل امین پاک ہر سال میرے نال قرآن مجید دا دور شریف فرما دے ایسا سال دو بار دور فرمایا ہے مینو لگتا ہے اگے تو نہیں دور کرتا جانا اگے تو نہیں فرمایا میری وفات شریف ہو جانی ہے سونے نبی نے فرمایا مینو اس گل نے ڈرایا ہے نال نبی فرمایا میری بیٹی اللہ تو ڈرتی رہی او امتی اکر غور تو بھی کیتا ہی تینو جی اگر کوئی ڈرن دی گل کر دے تو ان نال لڑن دی کرنا ہے میرے نبی فرمایا میری بیٹی فاطمہ اللہ تو ڈرتی رہی نال نبی فرمایا صبر کرتی رہی صبر دی تلقین فرمائی ہے تے نال فرمایا ہے صبر کرنا تیرے واسطے بڑا چنگا ہے سونے نبی سرور نے فرمایا ہے آپ فرماندیاں نے میں رون لگ پئیاں میرے آقا انعامدار جب میرے ابا جان نے ویکھے آئے میری بیٹی رو رہی ہے میرے آقا نے فرمایا فاطمہ قریب ہو حضور جدو قریب ہو گیا میرے ابے نے میرے کن دے اندر گل کیتی ہے اے میری بیٹی فاطمہ تو اس گل تے راضی نہیں تو آیا اس گل تے راضی نہیں ہے جنتی لوکاں دے جڑیاں بیبیاں نے تے مومناں دی جڑیاں بیبیاں نے تو انہاں دی سردار ہے تو انہاں دی سردار ہے
میرے نبی نے فرمایا ختم جنت نو تو جنتی بیبیاں دی سردار کدے توجہ وی کیتا ہی حسن حسین دے بارے آیا ہے تسی جنتی نوجواناں دے سردار ادھر اماں جان دے بارے آیا ہے مومنا بیبیاں دی سردار مومنا بیبیاں دی سردار روایت دے اندر آندا ہے جدوں حضور دی وفات شریف ہو گئی ہے میرے نبی فرمائے فاطمہ میرے جاون تو بعد میرے گھر والوں وچوں سارے تو پہلے تو میرے نال ملاقات کرے گی فرمانے نے جدو سونے نبی نے اے خوشخبری سنائی ہے میں مسکرا پیا میں مسکرا پئی ہاں جڑا اے مسکراون خوشی دا خبر ایسی سی اے فرمایا میرے پیارے فرمایا اے فاطمہ میرے گھر والے میرے کول پہلے میرے نال ملاقات تو ہی پہلے کریں گی حالے نبی بیٹھے دنیا دے نے انہاں کول پوچھنا جڑے کہندے نبی نو دوار تو پیچھے لائی لونی حالے نبی دنیا تے تشریف فرمانے میرے آقا انعامدار نے فرمایا میری بیٹی فاطمہ جدوں میرا وصال ہو جانا ہے میرے تو بعد میرے گھر والے وچوں سب تو پہلے سبحان اللہ فرمایا میری بیٹی فاطمہ تو ہے سبحان اللہ عالم صاحب نے فرمایا خطاب بارہ سونے فرمایا اے میری بیٹی میرے جاون تو بعد سب تو پہلے میرے گھر والوں وچوں میرے نال ملاقات تیری ہونی فرمایا میں بیٹھ جاؤ یار آرام کرو بیٹھ جاؤ میں اس وجہ تو خوش ہوئی ہوں سبحان ہوں تو ویکھ خاتون جنت پاک دا یقین فرما رہی نے کہ میں خوش ہوئی ہوں جڑے میرے ابے خبر دیتی ہے نا یہ واقعی خبر یقینی ہے اور ہویا بھی اویں ہی جدو سونے نبی دا وصال شریف ہویا آپ علیہ السلام تو بعد جڑا آپ دے گھر والیاں وچوں دنیا تو جانا ہویا ہے وہ خاتون جنت کا سیدہ دا یقین ایمان مصطفیٰ کریم دے علم دا سبحان اللہ سبحان اللہ گل تاں غیبی ہے نا سبحان اللہ خبر تاں غیبی ہے حالے سونے دنیا تے تشریف فرما لے سیدہ پاک نو فرما رہے نے ساڈے جاون تو بعد سب تو پہلے تو ہی آن کے ملنے